امام احمد بن حنبل رحمت اللہ تعالی علیہ بہت بڑی شخصیت آپ فرمانے مینوں ستیاں سرکار نہ دیدار نصیب ہویا تے میں موقع غنیمت جان کے سونے اگے ہاتھ جوڑ لے میں کہ سونےوں بڑی لجپالی کیتی جے آج گئے ہو ہن ایک گل پوچھنا چاہنا ناراض نہ ہو تے حضور نے مسکرا کے فرمایا احمد پوچھ کے پوچھنا چاہنا ہے اللہ نے محبوب اے دسو بھئی اپنی امت وچ سب تو پیارا بندہ تو آنو کیڑا لگنا ہے حضور نے جڑا ارشاد ہے او سنو مزہ آوے تے بولے ہو سرکار نے فرمایا احمد جڑا قرآن پاک نی تلاوت کرے او میں نو بڑا چنگا لگا تے میں پوچھیا اللہ دے پاک محبوب قرآن پاک کچھ لوگ سمجھ کے پڑھنے کچھ بلا سمجھے پڑھنے تو آنو کیڑا چنگا لگنا ہے جڑا سمجھ کے پڑھے یا بنا سمجھے پڑھے حضور دا فرمان سنو آپ نے فرمایا احمد جڑا سمجھ کے پڑھے وہ بھی چنگا لگنا ہے جڑا بنا سمجھے پڑھے وہ بھی چنگا لگنا ہے قرآن پاک وہ عظیم دولت ہے جنہوں دیکھنا بھی ثواب ہے جنہوں چمنا بھی ثواب ہے جنہوں اٹھانا بھی ثواب ہے جنہوں پڑھنا ثواب آدھا ثواب ہے ہائے ہائے حضرت سہل بن عبداللہ تستری بہت بڑے ولی کامل گزرے بہت بڑے ولی کامل تین مہینے گرامہ نہیں سنانے شہرہ نہیں سنانے ویرانیاں تے جنگلاں وچ آپ نہ ڈیرا رہنا سی دریا نے کنارے گودڑی لا لینی اتھے ہی بیٹھا رہنا ترے مہینے بیٹھیا رہنا ایک دن ایک بندہ ملیا تے انہیں آکھیا حضور آؤ تو انہوں گرانا میلہ تکائیے آؤ تو انہوں شہر نیا رونقہ تکائیے آؤ نہ گچھی بازار چلیے ایتھے بیٹھے رہنے ہو ترے مہینے تے بور ہو جانے ہو سو آپ نے فرمایا تینوں کس پاگل آکھیا میں بور ہو جانا اس آکھیا اکھا نال پہ تکنے ترے مہینے شہر نئے آنے بندہ جنگلاں جڑا رہنا ہوئے بور ہی ہونا ہے نا آپ نے فرمایا نا میں بور نہ ہونا جدوں اس نال گلاں تے دل کرے اس نال گلاں تے دل کرے تے میں نماز پڑھ لینا تے جدوں اس نیاں سنن تے دل کرے تے میں قرآن کھول لینا نماز پڑھنا اپنے رب نال گلاں کرنیاں اور قرآن پڑھنا رب نیاں گلاں سننیاں ہاں دوستو تے بھائیو حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ آپ فرمانے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے میں نے بلایا تے بلا کے فرمایا ذکرنا ربنا یا ابا موسیٰ اے ابو موسیٰ میں نے اپنے رب نے یاد تے کروا میں کیا سونے ہوں کہ بڑے جملے نہ کہ کہنا چاہنے ہوں آپ نے فرمایا جانا قرآن پاک نی تلاوت وچ کہ صبح مؤذن نی آواز مسجد نبوی چوانا شروع ہو گئی تے قرآن پاک نی تلاوت جاری ذکرنا ربنا یا ابا موسیٰ اے ابو موسیٰ میں نے اپنے رب نیاں یاداں تے کروا دوستو تے پائیو تے آج اساں کی نا قرآن پاک نی تلاوت سننی قرآن پاک نی تلاوت کرنی یہ بڑی اوکھی لگنی ہے روزے آلے 3 مہینے دور ہونے تے بندے پہلے ہی اساں کی فون کر کے آنے اس واری گرمیاں بہت زیادیاں روزے بڑے اوکھے تراویاں چ کھلونا تے قرآن پاک سننا تے اور ہی بڑا اوکھا ہے اور میں کیا خدا نے بندے والے 3 مہینے رہنے اس نو آن تے دیو 3 مہینے آلے باقی روزیاں کی آن تے دیو پہلے ہی تو آنو فکر پہ گئی ہے بھئی گرمیاں بڑیاں ڈاڑیاں جی روزے کیویں رکھاں گے قرآن پاک نی تلاوت کیویں سناں گے لوگ تراوی پڑھتے ہیں نا جو امام ذرا قرات لمبی کر دے تو لوگ بار بار گھڑی کی طرف دیکھتے ہیں کہ کل تے 5 منٹ پہلے مکا چھوڑی سنے تے آج 5 منٹ زیادہ لا دیتے نے ہائے ہائے حضرت عبداللہ بن مبارک رضی اللہ تعالی عنہ بہت عظیم تابعین جنہاں دے بارے کشف المحجوب میں داتا علی حجویری نے لکھا ہے میں دکھاتا ہوں کشف محجوب داتا صاحب فرماتے ہیں عبداللہ بن مبارک وہ ہستی ہے جو صوفیوں کا اور محدثین کا بھی امام نہیں مزہ نہیں ایک باری سبق یاد کرو سبحان اللہ پھر بولو پیار میں آئے ہائے ہائے حضرت عبداللہ بن مبارک رضی اللہ تعالیٰ عنہ صوفیاں دے بھی امام تے محدثین دے بھی امام کشف المحجوب دے اندر داتا صاحب نے حضرت عبداللہ بن مبارک دیاں شانہ بیان فرمائیاں آپ فرماتے نے میں ایک عورت تے عاشق ہو گیا تے میرے دل وچ خدا بڑا پیار آیا
ایک دن شام دی نماز تو بعد میں اس عورت نال ملن گیا تے میں چونکہ خاندانی اعتبار نال بڑے نیک گھرانے نال تعلق رکھدا سا، اس عورت دے محلے دے اندر جڑی مسجد سی میں لنگا پیا گلی چوتے مینوں مؤذن دی آواز آئی، میں کیا نماز پہلے پڑھ لواں تے پھر ملاقات نوں چلا جاواں گا۔ میں آیا تے عشاء دی نماز پڑھی تے امام صاحب نے تھوڑی جی قرات لمبی کر دیتی تے مینوں غصہ پیا آوے تے میں دل وچ پیا آکھاں مولوی صاحب تے فارغن مینوں تے ہور بھی بڑے کم مولوی صاحب سے ویلن لمیاں تلاوتاں پہ کرنے تے مینوں تے ہور بھی بڑے کم نے۔ اے جویں اسی سوچیاں فیس بک تے روزانہ تصویر نویں چڑھانی ہے، اخبار بھی جا کے پڑھنی ہے، ہوٹل تے جا کے بھی بہنا ہے، اپنے یاراں بینیاں نال سیاسی تبصرے بھی کرنے، اے بھی کم کرنا ہے، اے بھی کم کرنا ہے۔ مولوی صاحب سے ویلن مینوں ہور بھی بڑے کم نے، مینوں بڑا غصہ آیا، لیکن اللہ کرنے نماز مکمل ہوئی۔ خیر نماز پڑھی تے میں آیا اس عورت دے گھر دے سامنے گلی دے وچ آ کے کھڑا ہو گیا، سردیاں دیاں ٹھڈیاں تے لمیاں راتاں، جسم میرا پیا کمے تے میرا پیا جتھرے، لیکن پوری رات میں کھڑا رہا، مینوں غصہ نہیں آیا کیونکہ محبوبہ تے غصے نہیں آندے۔ جس دے عشق و جائے نال پیار ہو رہے تے اس نال محبت دا معیار ہو رہے تے محبت نہ ہوے دا معیار ہو رہے۔ بھئی بندہ لوکاں دے بچیاں نوں تے چنڈا مار لیندا ہے، لیکن اپنے بچے نوں دو چنڈا مارن بعد رونا اتھے غصے نہیں کیتے جاندے، ناراضگیاں نہیں کیتیاں جاندیاں۔ آپ فرماتے ہیں عشاء تو بعد میں آیا تے پوری رات گزر گئی، او عورت میرے سامنے نہ آئی، مینوں غصہ نہ آیا۔ سحری دے ٹائم او عورت تھوڑی دیر واسطے چھت تے آئی تے مینوں چھت تے کھڑے ہو کے کہندی ہے گھر دے اندر مہمان آئے سن، میں مجبور ہو گئی ہاں، میں سامنے نہ آ سکی۔ اے ماڑی جی گل چتری مینوں غصہ نہ آیا، تکلیف ہوئی نہ تھکا ہوئی نہ کوئی ہور گل ہوئی تے میں اتوں واپس مڑیا تے مؤذن دی اذان دی آواز صبح میرے کناں تے پئی تے مینوں ہور کے نہیں اپنے ضمیر نے آیا عبداللہ اگر تم ایک وستی پوری رات کے اندر کھلو سکائے نا تے قرآن دی تلاوت وستی بھی کھلو سکائے، تراویاں وچ بھی کھلو سکنا ہے، قرآن دی تلاوت وچ بھی کھلو سکنا ہے۔ میرے مالک میرے مولا کا ہم پہ کتنا احسان ہے، میرے مالک میرے مولا کا ہم پہ کتنا احسان ہے، عطا کی ہم کو وہ تعلیم جس کا نام قرآن ہے، عطا کی ہم کو وہ تعلیم جس کا نام قرآن ہے، ہدایت ہے خدا بندی یہ پیغام الہی ہے، ہدایت ہے خدا بندی یہ پیغام الہی ہے، ہمارا یہ عقیدہ ہے، ہمارا اس پہ ایمان ہے، ہمارا یہ عقیدہ ہے، ہمارا اس پہ ایمان ہے، ہمارے مالک و مولا کا ہم پہ کتنا احسان ہے۔ ایک بار بول دے ذرا پیار سے سبحان اللہ۔ علامہ فخر الدین رازی نے ایک حدیث پاک لکھی ہے، صاحب تفسیر کبیر امام رازی، کیا بات ہے، آپ فرمانے ایک صحابی حضور دی بارگاہ بیٹھے،
سرکار نہیں بارگاہ بیٹھے اچانک ملک الموت آ گیا تے سرکار نو آ کے آہنا او جڑا بیٹھے ہے نا اس نے ویزا لگ گیا او جڑا تساں نا نوکر بیٹھے ہے نا اس کی آنکھوں تیاری کرے میں لین آیا سرکار تھوڑی دیر خاموش ہوئے خاموش ہو کے تے حضور نے انہوں بلایا تے بلا کے فرمایا جنے ہاں تیاری کر لے تیرا بلاوا آ گیا تیاری کر لے تیرا بلاوا آ گیا ہے یہ گل چوئی سونے نے کی تھی میں دکھانا امام راضی فرماندے اودے متھے تے ذرا بھی پریشانی نہیں آئی بلکہ مسکران لگ پیا اوے مٹی دائیں مٹی ہونئی ایویں کادی بلے بلے اج مٹی دے اتے بنیا تے کل مٹی دے تھلے تے میاں صاحب کہندے نے اس دن ویکھاں گا میں تیری آکڑ تے وڈیا او جس دن بندیا رات قبر وچ اکلیاں تینوں آئی او نا کر بندیا میری میری نا میری نا تیری او جس دا مال اسے لے جانا تے تینوں ایویں ہرس بتیری مٹی داسیں مٹی ہونئی او قادی بلے بلے اج مٹی دے اتے بندے آؤ تے کل مٹی دے تھلے آپ نے فرمایا او جنیا تیرا بلاوا آ گیا تیاری کر لے میں دکھانا خودے متھے تے پریشانی دے آثار نہیں آئے شکن نہیں آیا او صحابی مسکران لگ پیا او خدا دی قسم انہیں کوئی گل میرے نبی نو نہیں کیتی انہیں کوئی گل کیتی ہے سرکار نو تے نیڑے ہو کے کہندے اللہ دے پاک نبی چلو جتنا وقت میں لے کے آیا سا میرا پورا ہو گیا ہے تے میرا بلاوا آ گیا ہے اللہ دے محبوب میں نو ایک گل تے دسو نا کوئی ایسا عمل میں نو دسو جڑا میں کردیاں جاواں تے جنت دیاں کھڑکیاں تے دروازے کھل دے جاواں انہیں وصیت نہیں لکھی انہیں کاغذ نہیں منگوایا انہیں قلم نہیں اٹھایا اور دوڑ کے گھر ول نہیں گیا انہیں کسے بندے نو نہیں بلایا آپ نو کہندے سونے ہو میں نو کوئی ایسا عمل دس دیو جدے نال میرے جنت دے دروازے کھلنے جاواں ہائے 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 میرے آقا نے فرمایا جا قرآن لے آ میں پڑھدا ہاں تے تو میں پڑھانا ہاں تے تو پڑھدا جاؤ اوے قرآن پڑھدا جائیں گا جنت دے دروازے کھل دے جان گے میرے مالک میرے مولا کا ہم پہ کتنا احسان ہے عطا کی ہم کو وہ تعلیم جس کا نام قرآن ہے عطا کی ہم کو وہ تعلیم جس کا نام قرآن ہے اگر آتا نہ یہ قرآن بھٹک جاتے سبھی انسان اگر آتا نہ یہ قرآن بھٹک جاتے سبھی انسان ہمارے واسطے نہ ریب یہ شمع فروزہ ہے میاں صاحب کہندے نے اے قرآن نورانی شیشہ اے رب دے راز دسا وے جیڑا پڑھ کے
عمل کمائے او جنت جائیں پاوے کتنے نوجوان نے جنہ 40 بہاراں گزار لیاں نے انہاں دی داڑھی دے اندر تے سر دے اندر بال ان سفید ہو گئے 35 بہاراں گزار چکے ایسے بزرگن جڑے 50 سال تے پہنچ گئے لیکن قرآن انہاں نو پڑھنا نہیں آندا لیکن دل کردا ہے کہ قرآن کھولیے قرآن پڑھیے آخر مسلمان جنے مسلمان نو دل کردا ہے کہ میں قرآن دیاں تلاوتاں کراں لیکن جدوں کھلدا ہے تے قرآن انہاں نو پڑھنا نہیں آندا کاش اگر جوانی دے اندر بچپن دے اندر ایک قرآن پڑھ لیندے تے کوئی انہاں نو سکھا دیندا تے کتنیاں بار آ جاندیاں اج انہاں دا دل للچاندا ہے کہ قرآن پڑھیا جائے ساڈا جدوں لیکچر دین تے دل کرے نا ایویں ہی کدے کدے ساڈا لیکچر دین تے دل کردا ہے اسی گھر آنے تے بچیاں نو آ کے آہنے بڑی بے برکتی ہو گئی ہے کراچ بے برکتی تاں ہے تسی قرآن پاک نہیں پڑھنے کراچ بے سکونی ہے او بچے ہو تاں بے سکونی ہے تسی نماز نہیں پڑھنے میں کیا اس طرح جس طرح تسی پہ فرمانے ہو اس طرح بچے تھوڑا قرآن پڑھن گے جس طرح تسی پہ فرمانے ہو اس طرح بچے تھوڑا نماز پڑھن گے آپو تسی نماز نے نیڑے نہ جانے تے بچیاں کی پہ آہنے ہو کہ بڑی بے برکتی ہو گئی ہے بڑی بے سکونی ہو گئی ہے تو سا قرآن پاک نہیں اندراؤتا چھوڑ دیتیاں کی تو سا نمازہ چھوڑ دیتیاں تاں قرآن بے سکونی ہے تویزہ نے اثرات جادو تے میں کہ اے جڑے تسی پہ بزرگوں لیکچر دے رہے ہو نا انہاں لیکچرہ نال بچیاں قرآن پاک نہیں پڑھنا انہاں لیکچرہ نال بچیاں نماز نہیں پڑھنی اگر تسی چاہنے ہو نا کہ تواڈے بچے نماز پڑھن تے ذرا وضو کر کے لے لو نا مصلی تے کرنے درمیان بچھا کے تے ذرا اللہ نے بارگاہ وچ سجدہ ریز ہو نا میں تکنا کیویں تواڈے بچے نماز نہیں پڑھنی لے لو مصلی آ جاؤ ویڑے دے اندر اور وضو کر کے اپنے خدا دی بارگاہ دے اندر سجدہ ریز ہو جاؤ تواڈے بچے اپے نمازی بن جان گے میں ویکھیا ہے کہ اگر باپ تے دادے مامے تے چاچے مصلیاں تے آ کے تے نمازاں پڑھن تے چھوٹے چھوٹے بچے جڑے والے بول نہیں سکدے میں انہاں نوں وی مصلی تے کھلو کے ہاتھ بنیاں ویکھیا ہے میرے گرامی قدر سامعین میرے آقا کریم دا فرمان ہے سرکار فرماندے نے اپنے گھراں نوں قبرستان نہ بنایا نہ بناویو بلکہ کچھ نمازاں گھر دے اندر بھی ادا کر لویو علماء فرماندے نے فرض نماز مسجد دے اندر تے نفل نماز گھر دے اندر اج اے گل میں پہلی باری تانوں سنان جا رہا ہوں میرے آقا کریم دے گھر دا جڑا حجرہ سی نا او دا دروازہ مسجد نبوی دے اندر کھلدا سی لیکن ام المومنین حضرت عائشہ فرمانیاں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم او تہجد دی نماز گھر دے اندر ادا فرماندے سن اور حضرت علی نو میرے نبی نے کلمے دی دعوت نہیں دیتی حضرت علی نو میرے نبی نے اسلام دی تبلیغ نہیں کی تھی اوے خدا دی قسم ہے علی کیویں مسلمان ہویا اگر مزہ آوے تے بولے ہو میں پہلی باری گل سنان جا رہا ہوں حضرت علی کہندے میں چھوٹا جہا سا 6-7 سال میری عمر میں سرکار دے کول آیا کسی کم دی غرض نال اگے آیا تے مدینے دے تاجدار بھی مصلی پایا ہویا ہے تے سرکار دی بیوی بھی مصلی پایا ہویا ہے تے میاں بیوی کھلو کے تے نمازاں پہ پڑھ لین میں بڑی دیر تک رہا سرکار نے قیام فرمایا حضور نے رکوع فرمایا سرکار نے سجدہ فرمایا اتحیات بیٹھے سرکار نے سلام پھیریا تے مینوں نماز دا طریقہ بڑا چنگا لگا مینوں پتہ نہیں کلمہ کیوے مینوں پتہ نہیں اسلام کیوے مینوں پتہ نہیں نبی دی نبوت کیوے مینوں نہیں پتہ دین دی دعوت کیوے سرکار نے جو ہی سلام پھیریا تے میں نیڑے آیا میں کہا سونےوں اے کیا پہ کرنے سو کیا پہ کرنے سو میرے آقا نے ایک کوئی جملہ بولیا آپ نے فرمایا علی اے اس رب دی عبادت ہے جنہیں میرے سر تے نبوت دا تاج سجایا ہے میں اس رب دی عبادت پیا کرنا سا مولا علی کہنے نے اللہ دے پاک نبی اگر اے گل ہے تے میں نے کلمہ بھی پڑھا دیو تے نماز دا طریقہ بھی سکھا دے
मैनू कलमा भी पढ़ाया, मैनू नमाज का तरीका भी सिखाया। मेरे दोस्तों ते ग्रामी कदर सामीन, बच्चों अगर चाहते हो ना कि बच्चे मेरे नमाजी बनन, लैक्चर देने तो ज्यादा जरूरत इस गल की है कि उन्होंने सामने नमाज पढ़ो। अगर चाहते हो कि बच्चे थोड़े कुरान दियाँ तिलावतां करन ते उन्होंने लैक्चर देने के बजाय उन्होंने सामने कुरान खोल लवो, तुहाडियां नन्हियां नन्हियां बच्चियां भी कुरान पढ़न लग जाणगियां। मैं वेख्या है मां अगर दुपट्टा लैके कुरान खोल के ते बह जाए ते उदी नन्ही जी बच्ची भी छोटा जिहा दुपट्टा लै आनी है ते अपना कायदा लै आनी है ते वह भी उंगलियां फेरन लग जाती है, हालांकि उन्होंने पढ़ना नहीं आता, उन्होंने बोलना नहीं आता, वो अपनी मां की नकल करनी है। और तू नमाजी बनेगा तेरे बच्चे भी नमाजी बन जाएंगे, तू कुरान पढ़ेगा तेरे बच्चे भी कुरान दे कारी। ये तरीका है बच्चों को तरगीब कर देने और बच्चों को प्रीच करने का, बच्चों को तबलीग करने का ये अंदाज है। आप ऐसे करें आपके बच्चे भी कारी, आपके बच्चे भी हाफिज बनेंगे। अल्लामा मोहम्मद इकबाल कलंदर लाहौरी मुसव्विर पाकिस्तान कहते हैं, ए मेरी माँ तू माँ बन के कुरान पढ़ेगी ना तो बच्चा नेज़े पे चढ़ के कुरान पढ़ेगा, बच्चे का सर नेज़े पे चढ़ के कुरान पढ़ेगा। और अगर तू बहन बन के कुरान पढ़ेगी तो भाई उमर जैसा बन के कुरान पढ़ेगा। मेरे मालिक मेरे मौला का हम पे कितना एहसान है, अता की हम को वो तालीम जिसका नाम। कुरान सीखे, अगर नहीं आता अपने इमाम साहब से सीखे। ये ना आखो मेरी दाढ़ी चिट्टी है तो मौलवी साहब आखसा ने हुण तक ठहरे ना, शरअ च कोई शर्म नहीं। कितने लोग हैं जिन्हें अपनी नानियां दादियां को कुरान पाक पढ़े, या लमून आता लमून पता ही कोई नहीं पढ़ने क्या है। उनके लिए मेरी गुजारिश है, अपील है, वो अपने इमाम साहब से मिले, आज ही मिले, उन्हें कुरान पाक सुनाए, गलतियां सीधी करें। ये ऐसा अमल है अगर करते करते आपकी जान निकल गई, मैं दिखाता हूं अल्लाह शहादत की मौत अता फरमाता। आपका रुतबा शहीदों के साथ होगा अगर कुरान पढ़ते पढ़ाते आपकी जान निकल गई। इतना बड़ा अमल है। अल्लाह अकबर अल्लाह अकबर। जड़े पटवारी होने ना, पटवारी आज लोग ना ये बड़ी आसानी से कह देते हैं जी मेरी हुण बड़ी उम्र हो गई है, माड़े मगजे च गल ही नहीं आनी जी मौलवी साहब, मैनू हुण नहीं आना जी कुरान पाक, ये बच्चियां खच्चियां का काम है, मेरी उम्र बड़ी। पटवारियां को जाओ ना, उन्हें बड़िया बड़िया किताबां रखियां होनियां शेल्फां ते, जेड़े बंदे जाने उन्होंने वास्ते कुर्सियां शुरसियां पटवा खाने को नहीं पईयां होनियां, थल्ले उन्हें की बालने ते वड्डियां वड्डियां किताबां एडियां एडियां मोटियां वो लाने ना। बंदा बैठे होवे ना थल्ले ते जदों धूड़ उड़नी है ना पूरे कमरे च ते बंदे ने दिल च ख्याल आना भी यार काश मैं भी मास्क पकावां। एडी धूड़ को 5-6 महीने नहीं पटवारी किताब जाके कढ़ी है, किताब खुल जानी है, उन्होंने हथ च लट्ठे होने, लट्ठे कपड़िया ने वो खोल के बह जाने। पटवारी बेचारे पढ़े लिखे आड़े नहीं होने, लेकिन हुण पटवारियां भी कंप्यूटर सीख लिया क्योंकि गवर्नमेंट उन्होंने की आर्डर किया है भी हुण आइंदा तो बाद जी लिखत पढ़त हो सी वो कंप्यूटर से हो सी, तो उन्होंने भी सीख लिया कंप्यूटर। हमारे महकमों में ना पहले कंप्यूटर का रिवाज नहीं था, आज से 25 साल 20 साल पहले आप चले जाए कंप्यूटर था ही कोई नहीं। अब थानों में भी कंप्यूटर है, एजुकेशन डिपार्टमेंट में भी कंप्यूटर है, अदालतों में भी कंप्यूटर है, हर महकमे हर डिपार्टमेंट में कंप्यूटर है। और वहाँ गवर्नमेंट ने ऐलान कर रखा है कि आइंदा के बाद जी लिखत पढ़त है ना एक कंप्यूटर दे हो सी। अज तक किसी मुलाजम ये नहीं आख्या जिसने अगर 35 साल भी मुलाजमत की है ना उस भी ये नहीं आख्या कि मैं हुण किवें कंप्यूटर सिखा, मेरी तो हुण बिल्कुल आखिरी साल है, मेरा तो रिटायर होने का टाइम आ गया है। वो भी आखना नहीं 70,000 रुपया तनख्वाह भी आनी है, नौकरी लगी है, चलो मैं कंप्यूटर सीख लैसा। हाँ हाँ, अगर आप बुजुर्गों की बेदबी ना हो, बहुत सारे यहाँ पे बुजुर्ग बैठे हैं, बहुत सारे हजरात बैठे हैं, मोबाइल चलाना आता है आपको या नहीं आता? चलो ना ही कर दो सजदा साहब, मैं कर ला, ना ही कर छोड़ो यार। फेसबुक चलानी आती है बुजुर्गों को या नहीं आती? ईमान नाल दसो। बड़े बड़े बुजुर्ग टच मोबाइल रखे, फेसबुक भी चला लेते हैं, व्हाट्सएप भी उनका बाकायदा तौर पे ऑन होता है और उस पर वो मैसेज भी करते हैं, मैसेज सुनते भी हैं, फेसबुक की पोस्टों पे कमेंट भी करते हैं। बुजुर्ग हैं, मोबाइल उन्हें अगर चलाना सीख लिया ना, अगर बुढ़ापे दे अंदर मैनू फिर कहण दो ना
بڑھاپے دے اندر اگر موبائل چلانا بندہ سکھ لیندا ہے، کمپیوٹر چلانا سکھ لیندا ہے، پھر مننا پوے گا قرآن پڑھنا بھی سکھیا جا سکتا۔ اگر کمپیوٹر چلانا سکھیا جا سکتا ہے نا تو قرآن پڑھنا بھی سکھیا جا سکتا ہے۔ لہذا قرآن ایویں پڑھنا ہے جویں حضرت عثمان ابن عفان نے پڑھیا، حضرت عثمان ابن عفان نے پڑھیا۔ آپ کہندے نے لوگو مینوں 3 چیزاں پسند نے، اشباع الجیان بھکھیاں نو کھانا کھوانا، کسوت العریان اور ننگیاں نو کپڑے پوانا، و تلاوت القرآن۔ حضرت عثمان دی 44 لاکھ مربع میل تے حکومت ہے۔ سب تو زیادہ اسلامی تاریخ دے اندر فتوحات جس امیر المومنین دے زمانے چوئیاں وہ حضرت عثمان ابن عفان نے۔ اور باغی ہو گئے چند لوگ بظاہر مومن اندروں منافق، انہوں نے چند بے جا اعتراض کر کے حضرت عثمان نو آکھیا تسی خلافت دی کرسی چھوڑ دے ہوتے تھلے آ جاؤ۔ میں حضرت عثمان دی شہادت دا پس منظر نہیں بیان کرنا چاہنا ہوں، میرا عنوان کوئی ہو رہے، میں کوئی اور گل تو انہوں دسنا چاہنا ہوں۔ آکے باغی کہندے نے عثمان خلافت چھوڑ دے ہوتے تھلے آ جاؤ۔ حضرت عثمان ابن عفان کہنے نے میں توڑا مطالبہ نہیں بننا، کیونکہ میں اپنے سونے نبی دے منہ سنے آئے۔ سرکار نے فرمایا عثمان اللہ تینوں چادر عطا فرمائے گا اور چند لوگ تیرے کو چادر کھوڑ دی کوشش کرنگے، لہذا تو میری گل مننی ہے، انہاں نو چادر نہیں دینی۔ اوے لوگو اے خلافت دی چادر ہے، اے امارت دی چادر ہے، اے اللہ نے مینوں اعزاز عطا فرمایا سرکار دی خدمت دا صدقہ، لہذا میں خلافت نہیں چھوڑ سکنا ماں۔ تے باغیاں نے حضرت عثمان دے گھر دا محاصرہ کر لیا۔ مسجد نبوی دے نیڑے حضرت عثمان دا گھر مبارک، انہوں نے پہلے تے اعلان کیتا کہ خلافت چھوڑ دے، آپ نے نہیں چھوڑی تے انہوں نے آکھیا تینوں قتل کر دیتا جائے گا، شہید کر دیتا جائے گا۔ حضرت زید صحابہ کرام نو لے کے حضرت عثمان دے دروازے تے آئے، آکے کہندے نے اجازت دیو اسی انہاں نال 2 ہاتھ کر سکنے ہاں، نہ اسی بزدل ہاں نہ اسی منافق ہاں جناب، سانو اجازت دیو اساں انہاں دیاں موڈیاں لا دیں گے۔ اے جڑے بظاہر مومن نے تے اندروں منافق نے۔ آپ نے فرمایا اے مدینہ او شہر جس دیاں گلیاں دے اندر سرکار دیاں تلیاں لگیاں، تے میں اے نہ چاہتا کہ سرکار دے تلوے جنہ گلیاں دے لگیں میں انہاں دے اندر کسے مسلمان دا خون بہا دیاں یا کسے بندے دا خون بہا دیاں، میں اپنی جان دے سکنا ماں لیکن نبی دا مدینہ خون آلود نہیں کر سکنا۔ حضرت مغیرہ بن شعبہ آکے کہنے نے 3 تجاویز لے کے آیا میں عثمان۔ پہلی تجویز ایوے ایک تجویز تے عمل کر لیا جائے ساڑی جان بچ سکتی ہے۔ پہلی تجویز ایوے سانو اجازت دے اسی تلوارہ لے کے نہ باغیاں دا مقابلہ کریے، اگر اے دی اجازت نہیں دیں دے ہو تے دوئی تجویز ایوے آؤ چلیے تو انہوں مکے لے جائیے، کیونکہ مکہ ساڑھے نزدیک بھی حرمت دا والا اور باغیاں دے نزدیک بھی حرمت والا، لہذا اتھے جا کے توڑی جان بچ سکتی ہے۔ اگر انہاں دونوں تجویزاں تے عمل نہیں کر دے ہو تے سانو اس گل دی اجازت دیو اسی تو انہوں لے کے شام چلے جائیے جتے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دا اقتدار ہے، جتے آپ دا بہت اثر و رسوخ ہے، سپاہ بھی ہے، فوج بھی ہے، اسلحہ بھی ہے، ساز و سامان بھی ہے۔ اے باغی اتھے کدے نہیں جان گے، لہذا اتھے جا کے بھی تھوڑی جان بچ سکتی ہے، یا کوفے آ جاؤ یا شام یا مکے چلے جائیے۔ حضرت عثمان دیاں پلکوں تے آنسو دا سیلاب آ گیا، رو کے کہنے نے مغیرہ مینوں ایک گل تے دسنا، مینوں کوفے لے جائیں گا، مینوں مکے لے جائیں گا، اتھے میری جان بچ سکتی ہے، اتھے سپاہ بھی ہے، نیزے بھالے بھی نے، اسلحہ سامان بھی ہے، لیکن اے دس اے روزے والا بھی ہے یا نہیں؟ مینوں گنبد خضرا کے میں نظر آئے گا، اوے میں جان دے سکنا وہاں نبی دا مدینہ نہ چھوڑ سکتا۔ مدینہ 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 مل کے بولو مدینہ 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 مدینہ۔ نصیر اپنی کوشش نہیں کام آتی، بلاتے ہیں خود تاجدار مدینہ۔ مل کے بولو بلاتے ہیں خود تاجدار
مدینہ بلاتے ہیں خود تاجدار مدینہ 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 حضرت عبداللہ بن سلام آئے انہاں کیا اسی سانو اجازت دیو اسی تواڈے گارڈ بن جانے ہیں فرمایا نہیں نہیں میں اے نہ چاہندا اپنی جان بچان دی خاطر میں کسی دا خون بہا دیواں لہذا آپ نے سب نو انکار فرمایا اور کپڑے پالے تے گھر دی چھت تے آ گئے دائیں بائیں باغی کھڑے نے ہتھاں دے اندر ہتھاں پا گئے آپ نے فرمایا اوے لوگو اوے مینوں کیوں مارنا چاہندے ہو میری غلطی تے دسو نا میرا قصور تے دسو نا اوے میرا جرم کے وے ظالمو اوے ویکھو تے صحیح نا میں او عثمان ہاں جنوں نبی پاک نے ذوالنورین فرمایا ہے اوے میں اوہی ہاں جنوں اللہ نے واری واری اپنیاں دو بیٹیاں عطا فرمائیاں تے جدوں دوئی بیٹی بھی سرکار دا وصال ہویا تے سرکار نے مینوں گھٹ کے سینے لایا تے متھا چم کے آکھیا عثمان اج تیری دوسری بیٹی دا بھی اج تیری دوسری بیوی دا بھی انتقال ہو گیا ہے اگر اللہ مینوں 100 بیٹیاں عطا فرماندا تے میں ایک ایک کر کے تیرے نکاح دینا جاندا او لوگو میں اوہی عثمان جنہیں مسجد نبوی دی جگہ خرید کے تے توسیع کی تھی آج اس سے مسجد اندر تو سامنوں نماز پڑھن دی اجازت نہیں پہ دینے ہو اس سے مسجد وچ میں نو لے کے تے قرآن نہیں پڑھن دیتا جا رہا ہو اوہ ظالموں میں نو ویکھو جڑے نہیں جان دے ہو نہیں جان دے ہو جڑے جان دے ہو ویکھو میں کونا میں اوہی عثمان جنہیں جنت البقیع دی جگہ خرید کے تے سرکار نو دیتی او لوگو میں اوہی عثمان مدینہ پاک وچ کھو کوئی نہیں سی مٹھا پانی دی بڑی تکلیف سی میں اوہی جنہیں اپنی کمائی نال یہودی نو منہ منگی رقم دے کے بیرے روما خریدے آؤ اوے باغیو اج میری غلطی دے دسو نا میرا قصور دے دسو نا میں نو کیوں مارنا چاہندے ہو اوے اگر کسے بندے نو قتل کیتا جائے تے 3 وجہ تو قتل کیتا جانا ہے لیکن 3 وجہ میرے اندر نہیں اگر کوئی بندہ کسے نو قتل کر دے وے بے گناہ تے قصاص وچ قتل کر دیتا جانا ہے اوے ہے تک لو میرے ہتھاں نال کسے دا خون کوئی نہیں جے لگیا یا اگر شادی شدہ مرد بدکاری کر لوے تے پھر انہوں قتل کیتا جانا ہے اوہ لوگوں میں جس تو نبی پاک نے حیا فرمایا ہے سرکار فرماندے نے محمد کیوں نہ حیا کرے اس عثمان کو لوں جس کو لوں خدا بھی حیا فرماندہ ہے تے اللہ پاک دے فرشتے بھی حیا فرماندے ہیں اوہ لوگوں تیسری وجہ قتل کرن دی اے ہوندی ہے کہ کوئی مسلمان اسلام چھوڑ کے تے کافر ہو جائے اوہ باغیوں گواہ ہو جاؤ لا الہ الا اللہ محمد الرسول اللہ باغی سن دے جاون حضرت عثمان دیاں گلاں تے ساریاں دیاں گردناں جھکیاں ہویاں کہندے نے ساریاں گلاں تیریاں ٹھیک نے لیکن چھوڑ دے خلافت اساں تینوں قتل ضرور کرنا ہے حضرت عثمان نے فرمایا اگر انہاں گلاں تو بعد بھی مینوں قتل کرنا چاہندے ہو نا تے میرا خون حاضر ہے لیکن میں قیامت والے دن نبی پاک نو گلا ضرور کراں گا کہ میں انہاں نو ساریاں گلاں دسیاں انہاں سن پال کے بھی مینوں قتل کیتا ہے باغی حضرت عثمان دی گھر دی دیوار تے چڑھے آپ نے کپڑے پا لے خشبو لا لئی تے اللہ دا قرآن کھول لیا تے پڑھ کے کہندے نے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم اور بسم اللہ پڑھ کے سورہ بقرہ دی تلاوت شروع فرمائی وہ تھلے آئے انہاں دے ہتھاں تلواراں تے نیزے تے بالے اور انہاں کے حضرت عثمان تے وار کیتا آپ دا منہ پرے وے قرآن پہ پڑھ دینے تے بیوی حضرت نائلہ انہاں نے مقابلے چاہی انہیں ہتھ نال انہاں دا وار روکنا کیتا تے ادیاں انگلیاں کٹ گئیاں تے تلوار انگلیاں تو لے کے تے حضرت عثمان دے سینے تے جا کے لگی تے آپ اس وقت قرآن دی آیت پہ پڑھ دے سن فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ او قیامت دا دن آئے گا کسے دی موت دی گواہی بازار دے گا کسے دے موت دی گواہی
پارک تے میدان دیویں گا اور کسے دی موت دی گواہی گھر دا مکان دیویں گا تے قیامت والے دن عثمان تیرے تے قربان جاواں تیری موت تے شہادت دی گواہی اللہ دا قرآن دیویں گا تے روح جدوں فرشتے لے کے چلے تے آسمان دیاں فرشتیاں بھی جنت دے دروازے کھول لے حورا نے بھی کھڑکیاں کھول لیاں تے کھول کے کہنے نے شرم و حیا کا پے کر مل کے بولو شرم و حیا کا پے کر وہ خلیفہ پیمبر شرم و حیا کا پے کر وہ خلیفہ پیمبر رب سے عجب وہ لے کر یہ شان آ رہا ہے عثمان آ رہا ہے عثمان آ رہا ہے لے او یار لے او یار حوالے رب دے تے لمبی پئیے جدائی رب ملایا تے پھر ملائیں گے تے ہور امید نہ کاری